الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم۔ میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا، میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بھیجن تو بعد، بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماؤں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک مقام، ایک گوشہ، ایک آیا مبارکہ مطہرہ توڑے سامنے تلاوت کیتی ہے، سورہ حجرات 26واں پارہ ہے، جس دے اندر اللہ پاک نے ایسے عظیم الشان لوگوں دا تذکرہ کیتا ہے جڑے اس اللہ دی زمین تے نبیاں، رسولاں، پیغمبراں تو بعد سب تو اعلیٰ اور عرفہ اور اولا مقام رکھنے والے بندے تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین۔ صحابہ دا نام اکثر اسی سننے ہاں، پڑھنے ہاں، وہ بڑے خوش نصیب بندے سن جنہاں نو اللہ پاک نے لقب عطا کر دیتا، اے تمغہ عطا کر دیتا۔ صحابی اس نو کہندے نے جس نے ایمان دی حالت دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دیکھے اپنی اکھاں نال، تے اللہ پاک نے یہ انعام رکھیا انہاں لوگاں واسطے جن نے ایمان دی حالت خالی ویکھ ہی لیا، میں انہاں تے جہنم دی اگ حرام کر چڑی، کم مکا۔ مڈوں ٹردے ہی اللہ پاک نے انہاں تے کرم کیتا، کیسے پھر عظیم الشان لوگ نے۔ ایمان دی شرط لائی انج، وگرنہ دیکھیا ابو جہل، ابو لہب بھی نبی پاک نو دیکھدا سی، عبداللہ بن ابی منافق، وہ نماز پتہ کتھے پڑھدا سی؟ اگلیاں صفاں دے وچوں بھی امام دے چوکھا نیڑے آ کے پڑھدا سی۔ میری تیری نہیں گل ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے پڑھدا سی، لیکن یہ اعزاز نہیں ملیا، اندر ایمان نہیں سی، اندر منافقت سی۔
تے جنہ نے ایمان دی حالت دے اندر دیکھ لیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ پورا نوار انہاں دے مقدر جاگ پائے۔ یا اللہ اندر دی گل جیڑی ہے وہ بندے دے بندیاں کولوں دا مار لیندے نے، بندہ لوگاں دے سامنے نیک بن سکتا ہے۔ اللہ اکبر۔ تے تینوں ہی پتہ ہے پھر اندر والیاں گلاں دا، اللہ فرماندے نے ہاں مینوں ہی پتہ ہے، میں انہاں نوں چیک کیتا ہے، ایویں کچی گل نہیں کر دیتی، اے قرآن دا حصہ بنا دیتا ہے اللہ پاک نے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ او کائنات دے لوگوں، میں ایویں تا نہیں نہ انہاں نوں اے تمغے عطا کیتے جنہاں نے میرے محبوب پیغمبر نوں ایمان دی حالت دے اندر اپنی نظراں نال دیکھیا وے، میں انہاں تے جہنم دی اگ نوں حرام کر چھڈیا وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایمان دا تعلق چونکہ دل دے نال ہے، جدوں بھی حضور تقوی تے ایمان دی گل کردے نے اللہ دل والا اشارہ فرماندے، فرمایا دلاں دا مینوں پتہ لگدا وے، ہور کسے نوں پتہ لگ سکدا نہیں۔ انہ علیم بذات الصدور، سینیاں دے خیالات میں جاننا وا، اندر دیاں گلاں میرے تو علاوہ جاندا کوئی نہیں۔ یا اللہ پھر انہاں اپنے محبوب پیغمبر دے صحابہ نوں اے مقام عطا کیتا ہے، اے عزتاں عطا کیتیاں ہیں، اے تمغے عطا کیتے ہی تے کس وجہ تو؟ اللہ فرماندے نے پہلے میں انہاں نوں آزمایا وے، ہر میدان دے اندر انہاں دا امتحان لے آوے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ فرماندے نے میں آپ امتحان لے آوے، انہاں نوں چیک کیتا وے، کدے بدر دے اندر چمڑیاں لوائیاں نے، کدے احد دے میدان دے اندر، کدے خندق دے میدان دے اندر آزمایا وے، کدے مکے دیاں گلیاں دے اندر آزمایا وے، کدے بلال نوں تپدیاں ریتاں تے آزمایا وے، کدے لگدیاں لانیاں دے ہتھوں ماراں پوا کے آزمایا وے، کدے میں انہاں نوں وطنوں بے وطن کر کے آزمایا وے۔ امتحان اللہ قلوبہم، میں انہاں دے دلاں دے امتحان لینے۔ اج تیرا میرا امتحان ہووے، جناب سکول پرائمری سکول دا امتحان ہووے، اللہ اکبر، ہائی سکول دے ٹیچر آ کے امتحان لیندے نے، مدرسے چھوٹے دا امتحان ہووے، وڈے مدرسے دے اندروں اساتذہ کے امتحان لیندے نے، حفظ والی کلاس دا قرات دے فن نو جانن والے آن کے امتحان لیندے نے، چھوٹے آندا وڈے امتحان لیندے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ سونیا جدوں تیرے نبی دے صحابہ دے امتحان دی واری آئی ہے، تو کیندا انتخاب کیتا ہے؟ فرمایا میں اوندا انتخاب کیتا ہے، میں اپنے آپ دا اسی وجہ تو انتخاب کیتا وے، اے امتحان دینا بھی بڑا اوکھا سی تے امتحان لینا بھی بڑا اوکھا سی۔ چلو دینا دا اوکھا ہویا تے لینا، اللہ فرماندے نے دینا بھی اوکھا تے لینا بھی بڑا مشکل سی۔ لے او ہی سکدا سی جیڑا دلاں نوں جھاتیاں مار کے جاندا ہووے۔ تاں قرآن دے اندر اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا
اللہ فرماندے نے انہاں دے دلاں دے امتحان وہی لے سکدا وے جیڑا اندروں باہروں جاندا ہووے، او میرے تو علاوہ جاندا کوئی نہیں تے میرے تو علاوہ انہاں دا امتحان لے سکدا بھی کوئی نہیں دا۔ تاں فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم، انہاں دے دلاں دے میں امتحان لے کے ویکھیا وے، یا اللہ انہاں دے دلاں وچ تینوں کی نظر آیا ہے؟ فرمایا للتقوی، انہاں دے دلاں چ تقوی ہی تقوی نظر آیا وے، میرا ڈر ہی ڈر نظر آیا ہے، اینا خوف انہاں دے دلاں دے اندر میرا۔ للتقوی، یا اللہ جڑا تیرے کولو ڈر جاوے پھر تو کی عطا کرنا ہے؟ فرمایا انہاں دے دلاں وچ جدوں میں تقوی ویکھیا وے تے لہم مغفرۃ و اجر عظیم، تے میں دور جہالت دے اندر اگر انہاں کولوں غلطیاں گناہ کوئی لغزشاں ہوئیاں بھی ہون گیاں، میں انہاں دی اگلے پچھلے سارے گناہ غلطیاں معاف ہی کر چھڈے نے۔ اللہ امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم۔ جدو امتحان دے اندر 100/100 نمبر نہ حاصل کیتا ہے نا تے میں انعام دی شکل دے اندر انہاں دی زندگی دے گناہ معاف کر چھڈے نے، انہاں نو جنت دا مالک بنا چھڈیا وے، جنت دے داخلے عطا کر دیتے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ فرماندے نے ایویں نہیں میں جنت 70 حوراں والی عطا کرنی، پہلے میں چیک کیتا ہے کیویں؟ فرمایا محمد الرسول اللہ والذین معہ، محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے انہاں دے ساتھی انہاں دے نال چلن والے، والذین معہ اشداء علی الکفار، انہاں دیاں نشانیاں اے مینوں چنگیاں لگیاں نے، او کافراں واسطے بڑے سخت سن، اشداء علی الکفار، کافراں تے بڑے سخت سن۔ اللہ اکبر اللہ تے رحماء بینہم، آپس دے اندر مسلمان بڑی محبت کردے سن۔ اللہ یا حی یا قیوم، اشداء علی الکفار، انہاں دی عادت منو چنگی اے لگی ہے، او کافراں واسطے سخت نے، آپس دے اندر محبت کردے نے۔ آج مسلمان دی حالت ذرا غور کرنا، مسلمان کئی دفعہ یہودیاں عیسائیاں واسطے نرم بن جاندا وے، مومناں مسلماناں واسطے سخت بن جاندا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں عرض کرنا چاہنا وا اے مسلمان دیاں جناب، اندی تا اپنی لڑائی مفاد دی لڑائی ہے، میرا کسے تے کوئی تنقید کرنا مقصد نہیں دا۔ ایک وقت ایسی ایران اپنے مفاد دی خاطر جناب کنے مسلماناں نو ذبح کیتا وے، آج جناب اون دے نال دعوتاں ایران نال رکھن والے ہے مسلمان نے، لیکن انہاں واسطے جناب دعائے خیر بھی کرن واسطے تیار نہیں۔ تے میں تا ہر ایک واسطے عرض کرنا چاہنا وا، آج مسلمانوں جدو یہودی عیسائی دا مقابلہ ہووے تے پھر اللہ دا قرآن کہندا ہے لا تتخذوا اليہود والنصارى اولیاء، او خبردار لوگو یہودیاں عیسائیاں نو اپنا سجن نہ سمجھیا جی۔ آج سارے مسلمانوں نو ویکھنے والی بات ہے، یہودیاں تے عیسائیاں نو اپنا سجن نہیں سمجھنا چاہیے، موقع دی مناسبت نال مسلمان نو مسلمان دا ساتھ دینا چاہیے وے۔ یہ بات بالکل ایام میں ایک وقت آیا سی مسلمانوں نو ذبح کیتا گیا، پاک فوج دے فوجیاں نو ذبح کیتا گیا، وہ بھی ایک وقت آیا۔ آج جدوں اپنے سر تے پہ جاندی ہے پھر بندہ بڑے ہاتھ پیر مارن دی کوشش کردا وے، ذرا پرانیاں گلاں بھی تے یاد کرنا، اس دے اندر شک کوئی نہیں، اج ہر حال دے اندر ایران واسطے دعائے خیر کرنی چاہیے۔ اے اج دی صورتحال یہی ہے، میں تو اپنے ناقص عقل دے مطابق یہی سمجھنا
بڑے بڑے لوگوں دے بڑے فلسفے، بڑے دانشوری ہے. اللہ اکبر. تو بہرحال میں ضمناً بات عرض کر دی تھی، فرمایا شداء علی الکفار رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر محبت کرنے والے. آئیے آج مسلمان اللہ اکبر پورے ملک پاکستان دے اندر کوئی اپنے آپ نو حنفی اخواندا وے، کوئی بریلوی اخواندا وے، کوئی شیعہ اخواندا وے، کوئی دیوبندی اخواندا وے، کوئی اہل حدیث اخواندا وے. آج میں تا یہی سمجھاں گا جو ضرورت ہے مسلمان نو سب تو پہلے پاکستانی بن جاوے، مسلمان آپس دے اندر یک جان ہو جاوے. اللہ اکبر، اللہ اکبر. اللہ دی قسم ہے اے ملک پاکستان دے اندر اتفاق اور اتحاد دی لہر پیدا ہو جاوے. رب دی سو دنیا ساری مل کے پاکستان اکلے دا مقابلہ نہیں کر سکتی. پوری دنیا رل کے اور ساری زندگی اے پاکستان والے بچارے یہیں کر دے مر گئے. آج تاں چودھراں پیاں مل دیاں نے فیصلے دیاں. میں صدقے جاواں یہ بھی دور آنا سی تانوں چودھری تسلیم کیتا جانا سی جنہاں دے ڈیریاں تے چودھراں دے فیصلے ہوندے نے. وہ کوئی ہولے بندے نہیں ہوندے، بھارے بندیاں دی نشانی. یہ بھی وقت آنا سی، یہ ساری عمر لوگوں کے کٹہرے جی لاگے کھڑوتے رہنے. اللہ پاک نے موقع عطا کر دیتا ہے، آج یہ فیصلے کرن ڈے پے، صلح کرواون ڈے پے. واہ یا اللہ اس ملک پاکستان نو ہر قسم دے شر تو محفوظ فرمائے. پاک فوج دے نال تمام مسلمانوں نو اتفاق اور اتحاد کر کے مالی جانی من تن قربان کرن دا اللہ پاک جذبہ عطا فرمائے. تو بہرحال یہ تو بات چل رہی سی میرے موضوع دے نال مل گئی کہ اشداء علی الکفار رحماء بینہم، انہاں دا آپس دے اندر بڑا پیار ہے. یا اللہ ساڈے ملک دے اندر سارے فرقہ واریت دی لعنت نو دور کر دے، ساڈا بھی آپس دے اندر پیار تے محبت پیدا فرما دے. اشداء علی الکفار، اگر اسی آپس دے اندر مسلمان محبت کرن لگ جاواں گے تے پھر ملے گا کہ اللہ اکبر، اللہ اکبر. رحماء بینہم، اگر آپس دے اندر رحماء بینہم ہو جائیں گے تے پھر کی ہوئے گا؟ اللہ پاک تیرے میرے زندگی دے گناہ غلطیاں بھی معاف فرما دے گا. تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے او میرے محبوب پیغمبر دے صحابہ میں صدقے جاواں تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. میں انہاں دے چہریاں دے اثرات بھی دیکھنا وا. ہائے میرے اللہ تو میرے نبی دے یاراں دے چہریاں ول بھی چاہتیاں مارنا. تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے رکوع کر دینے میں تاویں دیکھنا وا، اے سجدے کر دینے میں تاویں دیکھنا وا، تے کس واسطے کر دینے میں او بھی جاننا وا. یا اللہ کدے واسطے؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا. اے جو کچھ کر دینے رکوع سجدے نمازاں روزے حج زکات صدقہ خیرات اے جیڑیاں جیڑیاں نیکیاں کر دینے یبتغون فضلا من اللہ ورضوانا. اے ہر عمل مینوں راضی کرن واسطے کر دینے. جس طرح قرآن دے ایک اور مقام تے اللہ پاک نے فرمایا
فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اے لوگاں نو کھانا کھلاندے نے، مینوں راضی کرن واسطے کھلاندے نے، اے نیکیاں کردے نے، اے مینوں راضی کرن واسطے کردے نے، اے رکوع تے سجدے کردے نے، مینوں راضی کرن واسطے کردے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے میں عرض کرنا چاہنا وا اللہ پاک دی سرزمین تے سب تو اعلیٰ جماعت جویں تیرے میرے محبوب سارے نبیاں تو اعلیٰ نے، اللہ دی قسم جیڑی اللہ پاک نے محمد کریم نو جماعت عطا کیتی ہے سارے نبیاں دیاں جماعتاں تے ساتھیاں نالوں اللہ نے سنگی بڑے اللہ عطا کیتے چن چن کے اللہ نے عطا کیتے حتیٰ کہ انج چناؤ کیتا ہے آخیا سونیا یہ جیڑے تینوں پھب دے سن نا میں تینوں عطا کر دیتے انہاں سے بدلنا بھی کوئی نہیں۔ اور نبینہ صحابی جڑا آیا سی مشہور علماء کو سن دے ہو تے نبی پاک نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم میں صدقے جاواں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اور نبینہ صحابی آیا وے تے آن کے نبی پاک نو عرضی پیش کر دیتی سو حضور نے معمولی جا متھے تے وٹ پایا وے اللہ نے قرآن دے اندر اندہ تذکرہ کر دیتا وے آگے نا نا سونے محبوب پیغمبر نا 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 عبس وتولا ان جاءہ الاعمی وما یدریگا لعلہ یزکا انہوں تا پتہ کوئی نہیں سی تسی نا متھے وڈ پایا جے انہاں نال میرا بھی پیار ہے تے انہاں دا میرے نال پیار ہے یہ تیرے کلے دے نہیں کچھ لگ دے میرے بھی لگ دے نے ادھے سونیاں تیرے نے ادھے میرے نے اے اندروں میرے نے تے باروں تیرے نے باروں انہاں دیاں پڑھائیاں تو کیتیاں نے تے اندروں صفائیاں میں کیتیاں نے عبس وتولا ان جاءہ الاعمی تائیں دا پھر نبی پاک آخری وقت بھی اعلان ہی کر دے گئے نے اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم من بعدی غرضا فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضا اور لوگوں اتقوا اللہ اوے خدا کولو ڈریا جے میرے صحابہ دے معاملے دے اندر خدا کولو ڈریا جے یو بندے نے جڑا بندہ میرے نال محبت دے دعوے کر داوے او انہاں نال محبت کرے جڑا انہاں نال محبت کرے گا او انج سمجھے جویں میں اللہ دے نبی نال پیار کیتا وے جڑا میری جماعت نال بغض رکھے گا او انج سمجھے جویں میں نبی پاک نال بغض رکھے آوے اس واسطے جڑا اللہ دے نبی نال بغض تے حسد رکھے گا اللہ یہ ہو جائے بد نصیب نو معاف نہیں کرے گا۔ حضور فرما دے نے لوگوں میرے صحابہ دا مقام تے مرتبہ میرے اللہ نے کی بنا چھڑے آوے فرمایا میرا ایک صحابی ایک مٹھ جمع دی اللہ دی راہ دے اندر صدقہ کر دے وے مٹھ کنک دے دانے جمع دے دانے اللہ دی راہ دے اندر خرچ کر دے وے آن والے لوگ جڑے بعد وچ آنے نے آن والے لوگ اود پہاڑ جنہ سونا خیرات کر کے بھی اسے ایک مٹھی دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ اکبر کیسے وہ لوگ نے آن والے وقت دے اندر آن والے احد پہاڑ جنہ سونا خیرات کرن
تے اس مٹھی دا مقابلہ نہیں کر سکتے. کیوں؟ اس واسطے انہاں دی شان تے عظمت دے کیا کہنے. وہ تا جنہ راواں چوں لنگھ جاندے سن، جتھے چند منٹ کھڑو جاندے سن، جتھے اللہ دے نبی دے ہاتھ رکھ کے بیعت کردے سن، اللہ پاک نے انہاں درختاں دا تذکرہ بھی قرآن دے اندر کر چھڈیا. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. کہتے اللہ پاک نے انہاں بندیاں نو کہا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اے نے بندے جڑے نے اللہ نال محبت کرن والے، اللہ دی جماعت دے بندے، اللہ دے پسندیدہ بندے، اے او بندے نے جنہاں نو اللہ پسند کردا ہے تے او ہوئی نے بندے جنہاں نو اللہ پاک نے کامیابیاں عطا کرنیاں نے. کامیاب اور کامران ہونے والے بھی نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین. اللہ اکبر اللہ اکبر. ایویں کملے بندے گلاں کردے نے انہاں وغیرہ کوئی بن کے انہاں دی جتی نو لگن والی ہے ایک مٹی دا مقابلہ نہیں کیوں کر سکدا. او بڑا ہی بدبخت انسان، جواد نقوی جیسا بے ضمیر انسان کہندا احد دے اندر صحابہ نس گئے سن، اج اسی ایران دے اندر کھڑوتیا بدبختہ تیری بغیر دی انتہا وے. تیرا نہ پلیتاں دا تے صحابہ دا کی موازنہ وے. صحابہ دے نال پوری قوم نو کوئی پتہ کہہ رہا ہے کہ جناب صحابہ باللہ تے اسی نہیں نسے. انا للہ و انا الیہ راجعون. اور بدبختہ تینو محبوب پیغمبر دے صحابہ دا تذکرہ قرآن جو نہیں ہو پڑھدا کہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اے انہیں اللہ دی جماعت دے لوگ تے انہاں نوں اللہ نے کامیابیاں عطا کرنیاں نے. اے تاں او لوگ نے تینوں پتہ نہیں. میں پڑھ رہا سا رات دی طریقے دے اندر نبی پاک نے ایک دن ارشاد فرمایا اللہ اکبر میدان جہاد رات دا ٹائم ہو گیا، حضور بھی آرام کر رہے ہیں. حضور فرماندے نے کیڑا بندہ وے جڑا میرے خیمے دا پہرے دار بنے، میں محمد کل قیامت والے دن دا پہرے دار بن جاواں گا. تے زید بن سکن رضی اللہ تعالیٰ نو دوڑے ہوئے آئے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور ڈیوٹی میں دین واسطے تیار ہاں. نبی پاک دے خیمے دا چوکی دار بن کے کھڑا ہو گیا. اپیل کی تھی، حضور نے فرمایا جا کھڑا ہو جا. رات دی طریقے دے اندر جناب تیران دی بچھاڑ دشمنوں والوں ہوئی ہے. حضرت زید بن سکن دے جسم تے میں اختصار نال عرض کرنا چاہنا ماں 70-72 زخم لگے نے. حضرت زید بن سکن زمین تے گر گئے نے. نبی پاک بیدار ہوئے نے. اللہ اکبر اللہ اکبر یا حیو یا قیوم. حضور نے جدو زید دی حالت نو دیکھے آوے خون دے اندر لت پت زید تے نبی پاک کھڑوتے نے. حضور نے جتھنگا اپنے ہاتھ جڑا وے اکھاں تے رکھے آوے تے زید کہندے نے حضور اے تا مہربانی کرو اپنا ہاتھ پیچھے کر لو، مینوں لگدا ہے میں اپنے رب کول جا رہا ہاں تے مینوں میرا رب پوچھے آخری نظراں کتھے پیاں تے میں کہاں گا تیرے سونے نبی دے چہرے پر انوار. حضور ہاتھ پیچھے کر لو ذرا ہن دا مول پین لگا. اللہ اکبر. زید رضی اللہ تعالیٰ نو خون دے اندر اللہ تپت نے
اللہ اکبر چک کے اٹھاندے بھی رہنے تینوں زخمیاں دے خیمے والے لے چلیے انہیں کہا نا کملیو میں محمد نال وعدہ کیتا وے جدو تک میرے جسم دے اندر احسان چلدا رہے گا ادو تک تواڈیاں تابعداریاں کردا رہاں گا آکھا منو نہ لے جاؤ ایتھے ہی مرنا ہے تائیں تو میں کہنا کہ میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے انہاں دا دوڑنا بچھانا ہی سی او نبی پاک دا ایک تو ایک صحابی وعدے میں پڑھ رہا سا ایک حدیث نبی پاک دی جیڑی میں آج تک انج کر کے پڑھی نہیں پہلی دفعہ پڑھی تے سنیے اللہ اکبر نبی پاک دا ایک پیارا صحابی حضرت ابو ہریرہ سارے کو وہ رضی اللہ حضرت ابو ہریرہ مدینے دے اندر تشریف فرما لیں لوگ ابو ہریرہ کو پڑھ رہے ہیں سب تو زیادہ حدیثہ روایت کرنے والا ابو ہریرہ رضی اللہ تعالی مدینے دے اندر تشریف فرمانے انہاں گولے گاؤں والا انہاں دا صحابی دوست آیا تو جدو مجمع لگا ویکھیا تے درمیان میں جو ابو ہریرہ بیٹھے لوگاں نو مسئلے دس رہے پڑھا رہے باتاں کر رہے او آن والا صحابی قریب ہو گئے کہندے اندر کون مجمع میں جو بیٹھا کہندے نے ابو ہریرہ بیٹھا وے رضی اللہ تعالی آندے نے لوگ مسئلے پوچھ دے رہے پوچھ کے چلے جاندے کوئی لفظ پوچھ دا کوئی معنی پوچھ دا کوئی مسئلہ پوچھ دا کوئی گل پوچھ دا سارے جدوں لوگ پیچھے ہٹ گئے او صحابی کہندے میں ابو ہریرہ دے بالکل نیڑے ہو گیا میں کھبے سجے ویکھیا اور مینوں کوئی نظر نہیں آیا میں کہ ابو ہریرہ تو نبی پاک دیاں بڑیاں باتاں روایت کیتیاں نے اج میں تینوں ایک بات پوچھنا چاہنا وا مینوں او نبی پاک دی حدیث دسی جیڑی حدیث تو نبی پاک دے سامنے بہ کے حضور کولو سنی ہووے حضور نے ارشاد فرمائی ہووے تے تیریاں اکھاں نے اس وقت نبی پاک نو دیکھیا ہووے جدو ہونٹ حرکت کر دے ہو کہنے لگے میں تینوں اج ایسی حدیث پوچھنا چاہنا وا ابو ہریرہ بڑیاں حدیثاں بیان کرنا ہے ساریاں تیریاں حدیثاں روایتاں بالکل صحیح نے سکھا نے لیکن میری گل سن اج جڑی میں گل پوچھنی ہے شرطاں نال پوچھنی ہے تو کول ہوویں نبی پاک دے ہور کوئی نہ ہووے نبی پاک نو ویکھدا پیا ہوویں حضور ارشاد فرماندے پے ہون انج دی کوئی حدیث نہ آ جائے حضرت ابو ہریرہ کہندے نے لے پھر میں تینوں سنا دینا وا انج دی حدیث ایک ہے وے ابو ہریرہ دس کیڑی وہ حدیث جڑی نبی پاک نو تو انج توجہ نال حضور کولو سنی ہووے حضرت ابو ہریرہ نے دل وچ خیال کیتا وے پڑھن لگے نے حدیث نبی پاک دی تے حضرت ابو ہریرہ بے ہوش ہو کے گر گئے زمین تے کہنے لگے چنگی میں حدیث پوچھ لی ہے ابو ہریرہ نو تھوڑی دیر تک ابو ہریرہ نو ہوش آئی میں کہ سرکار میں تو نبی پاک دی حدیث پوچھنے واسطے عرض کیتا وے تے تہاڈی طبیعت تے کیوں اثر پہ گیا وے میں کیا جڑیاں اپنی اکھاں نال نبی پاک نو دیکھدیاں ہویاں حضور دو حدیث سنی آؤ سنا
تے حضرت ابو ہریرہ دوبارہ حدیث پڑھن لگے نے تے پھر زمین تے گر کے بے ہوش ہو جاندے نے۔ تے جاؤ، میں کس لکھن والے نے بڑی سونی گل کی لی، انہیں کہا پوری ذخیرہ حدیث دے اندر انج دی ایک روایت بھی نہیں دی۔ میں تا دنا جا طالب علم ہاں جنہ یہ گلاں لکھیاں نے پورے وثوق نال، پوری تحقیق نال۔ دوسری دفعہ بے ہوش ہو گئے، پوچھن والا پھر پریشان۔ تھوڑی دیر تک ہوش آئی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تے آکھیا سرکار میں حدیث ہی پوچھ کے جانا میں۔ حضرت ابو ہریرہ پھر پڑھن پہ لگ دے نے، بیان کرن لگ دے نے تے بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے۔ کنی دفعہ ہو گیا؟ 3 دفعہ۔ 3 دفعہ بڑے بڑے محدثین نے بیان کیتا ہے، ایویں کہ ایویں نہیں، کسی لال کتاب دی گل نہیں، یرلو نہیں گل۔ تیسری دفعہ گر گئے، پھر ہوش دے اندر آئے تے پوچھے آگے جناب میں تانوں حدیث پوچھنا چاہنا واں۔ تے حضرت ابو ہریرہ اپنے اصحاب نو مضبوط کردے ہویاں، بڑا اپنے آپ نو مضبوط کر کے توجہ کر کے تے کی ارشاد فرماندے نے، کہندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حوصلہ کر کے نبی پاک دی حدیث سنان لگے نے۔ کہندے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں اپنی آنکھاں نال ویندا ساں تے اپنے کناں نال سندا ساں۔ حضور نے فرمایا دن قیامت دے اللہ دے سامنے 3 قسم دے بندے پیش کیتے جان گے۔ کیڑے 3 قسم دے بندے؟ فرمایا ایک عالم، ایک قاری، ایک جناب اہل علم بندہ ہوئے گا، بڑا فاضل بندہ ہوئے گا، ایک مجاہد اللہ دی راہ دے اندر جہاد کرنا والا، شہادت پان والا شہید، اور دوسرا اللہ دی راہ دے اندر خرچ کرنے والا سخی تے مخیر ہوئے گا۔ تیسرا مخیر، شہید تے عالم۔ تے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی جدو ابو ہریرہ نے بیان کیتا، 4 دفعہ بے ہوش ہون تو بعد حوصلہ کر کے دسیا کہ حضور نے فرمایا انہاں 3 بندیاں نو بلایا جائے گا تے پہلے نو پوچھیا جائے گا تینوں علم دیتا؟ وہ کہے گا میں جناب بڑا قرآن سنایا یا اللہ، میں حافظ قرآن تو میں نو بنا دیتا، میں لوگاں نو قرآن بھی پڑھایا، تراویاں تہجداں پڑھائیاں، نفل پڑھائے، نوافل پڑھائے، قیام اللیل کرایا، اللہ اکبر، میں لوگاں نو وعظ و نصیحت بڑا کیتا۔ اللہ سونیا تو منو علم عطا کیتا سی تے میں دن رات اسے دین دی خدمت تیرے دے اندر لگا رہا ہوں۔ اللہ کی کہیں گے؟ اللہ کہیں گے کذبتا کذبتا، جھوٹیا جھوٹ بولنا میں تو دنیا دی واہ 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 واسطے کیتا سی، واہ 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 ہوگی ہن تیرا ٹکانا جہنم۔ 4 دفعہ ایس گل تو پہلے عمل کر لینا، عمل تو بندہ کر لینا ہے تے عمل نو بچانا کام ہے بھاجی، کدے ریاکاری دکھلاوا کدے غرور دی شکل نہ اختیار کر جائے۔ دوسرا مخیر، سخی، یا اللہ مال دیتا ہی تیری راہ جو فرمایا نہیں، تو تا اپنی وڈلے بلے کرانی چاہتا سا، تیری بلے بلے ہوگی ایک کذبتا، تو جھوٹ پیا بولنا ہے، مینوں دا لینا ہے پیا، تیرا بھی ٹکانا جہنم۔ یا اللہ تیسرا آ گیا، جان تو ود کیڑی شے ہے؟ یا اللہ میں جان ہی تیری راہ قربان کر چڑی ہے۔ اللہ فرمان گے کذبتا کذبتا، تو بھی جھوٹ بولے، تیرا بھی ٹکانا جہنم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اینا 3 بندیاں دے اتے جہنم تیار گیا جی، ابو جہل نہیں جہنم چ گیا،
کسے بڑے اہل علم نو اجے جہنم دے اندر نہ ابو جال گیا ہے، نہ ابو لاب گیا ہے، نہ اتبا گیا ہے، نہ شیبہ گیا ہے۔ پتھر تے اے بندے تے منافق انہاں دے اوتے اگ تیار کیتی جائے گی۔ کافر او عدت للکافرین، کافراں لی تیار تے مطلب تیاری پہلے ہونی ہے، کافراں بعد جانا ہے۔ اللہ اکبر۔ تو نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے اندر دلاں دے اندر ایڈا ڈر تے خوف ایویں نہیں اللہ پاک نے کیا کہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ انہاں دے دلاں دے اندر میں امتحان انہاں دا لے کے ویکھیا وے، تقوی تقوی نظر آندا وے، انہاں دے دلاں دے اندر ڈر ہی ڈر نظر آندا وے۔ اے نیکیاں کردے نے تے نیکیاں نو بچا کے رکھن والے ہیں، میری رضا دی خاطر نیکیاں کرن والے۔ تاں ہی تے نبی پاک نے ایک ہور حدیث حضرت ابو ہریرہ دی، اللہ اکبر، اے ابو ہریرہ ہی بیان کردے نے۔ ایک مینوں اے گل ابو ہریرہ کہندے نے بڑا ہی ستاندی ہے، جڑا نبی پاک نے فرمایا نا کل قیامت والے دن ایک مفلس بندہ آوے گا۔ لوگو جان دیو تسی مفلس کون ہے، غریب کون ہوندا ہے؟ تے جندے کول اسی سمجھنے ہیں جندے کول مال نہ ہوے او غریب ہوندا ہے، فرمایا نہیں، جندیاں نیکیاں قیامت والے دن احد پہاڑ جڑیاں ہون گیاں، نیکیاں ہی نیکیاں، تے اللہ دے دربار وچ آئے گا، اے نیکیاں دے انبار لگے ہون گے۔ اے بھی ابو ہریرہ دی روایت، نیکیاں دے انبار لگے ہون گے۔ ادھروں ایک بندہ آ جائے گا، یا اللہ انہیں میرے تے تہمت لائی سی، آکھیں دی نیکیاں تینوں دے چھڑنے ہاں، اللہ اکبر، ادھر انہیں میرا حق کھادا سی، یا اللہ انہیں مینوں تماچا ماریا سی، یا اللہ بدخویاں میریاں چ لگا رہندا سی، یا اللہ میرے نال اے ظلم زیادتی کردا سی۔ اللہ پاک ساریاں نیکیاں ہوندیاں تقسیم کر دین گے، تے بندے اجے بھی قرضہ لین والے باقی ہون گے۔ اللہ فرمان گے ہن تواڈے گناہ دے تے پا کے نیک ہوراں نو جہنم دے اندر سٹ دینے۔ اے بھی روایت صحیح۔ اللہ اکبر۔ فرمایا مفلس بندہ، فرمایا مفلس دے بارے بڑا ڈر لگدا ہے۔ صحابہ کہندے نے کہ کی بنے گا، اللہ پاک سانو نیکیاں دی توفیق تا دے دیندا ہے، لیکن کوشش کریے کہ اللہ پاک نیکیاں نو بچان دی سانو توفیق عطا کر دے وے، اللہ قبول فرما لوے۔ تے ابو ہریرہ دی ایک اور گل سن لو، وہ کہندے نے ایک بندہ آوے گا اللہ دے دربار دے اندر، تے پہاڑ پہاڑ جڑیاں نیکیاں ہون گیاں، تے ایک بڑا پاپی بندہ ہوئے گا، گناہگار میرے وغیرہ، ایک بڑا نیکوکار ہوئے گا، تے وہ نیکوکار نو جہنم دے ال جدو ٹوریا جائے گا، تے وجہ تے سبب کی ہوئے گا کہ انہیں اپنی زبان تو آکھیا سی تو بڑا پلید ہے، تو بڑا دن رات نافرمانیاں رب دیاں کرنا ہے، میں بڑا حاجی نمازی ہاں، میں بڑے ٹکراں مارنا وا، تے دوسرے کو نفرت کردیاں انہیں ایک دن کہہ ہی دیتا، جی میں اسی بھی نہیں کہہ دیں، لو جی تیری دا نہیں وہ بخشش ہونی کسے صورت۔ مطلب ہے بندہ ساڑیاں نظروں تے جیڑا گندا بندہ نظر آندا ہوئے تیری نہیں بخشش ہو سکتی۔ اللہ دا شکر ہے اسی بڑے طریقے نال اپنے آپ نو جنتی بنا لینے ہاں، بڑیاں سانو چاچا نے اپنے مطلب دیا روایتاں، مطلب دے جناب جویں گڈی چ سٹپنی، ایویں ہر بندے نے اپنے دوالے مسئلے رکھے ہوئے نے اپنے دفاع واسطے۔ آندا اسی تو اللہ دے فضل نہ جانے جانا ہے تے تو نہیں جانا، میں قسم کھا کہنا اللہ فرماندے نے اس وجہ تو اج وہ جنت نو جائے گا، تو جہنم نو جائے گا۔ تینوں اختیار کنے دیتا سی کہ تو اینو کمیں تو جہنم نو جائیں گا تے میں جنت نو جائیں گا؟ ایس تیرے لفظ دی وجہ تو جہنم دا بانن بننا ہے۔ تا نبی پاک نے فرمایا دوسرے نو اپنے تو بہتر سمجھو۔
اور جے اگر وہ گناہگار ہی ہے تو جدن اللہ نے انہوں معاف کرنا ہے تینوں مینوں بلا کے آکھنا انہوں معاف کر دیاں کہ نہ کراں، پوچھ کے کر رہے ہیں۔ اور جدن بندے نو اللہ نے معاف کرنا میں چوئی صاحب تو انہوں پوچھ رہے ہیں بھائی جان حاجی صاحب نمازی صاحب تینوں گواہ بنا کے کہنا میں بندے نو معاف کرن لگا، تو پتہ نہیں کیڑے ویلے کیڑی ادا دی انہوں پسند آ جاوے انہوں معاف کر دے، تو میں بھار چکی پھرنے دماغ چ۔ اللہ اکبر۔ آئیے صحابہ دیاں زندگیاں پہلے دیکھیے، تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اے دعا کریے اللہ سے تیرے آخر بندے ہاں، خواہ چنگے ہاں خواہ مندے ہاں، اے سانو اپنی رحمت عطا کر دے، ساڑی ہر ایک معاف خطا کر دے، تے سانو خالی واپس موڑی نہ، ساڑے دل دی آس نو توڑی نہ، تے تو آکھے اسی غیر کولو نہ منگی، میں تو منگدا نہ سنگی، تے سانو ہور کسے دی لوڑ نہیں، تیرے خزانے دے وچ کوئی تھوڑ نہیں۔ وآخر دعوانا الحمدللہ۔